ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا، وقال النبی صلی اللہ علیہ وسلم، لا يدخل الجنة جسد غذي بحرام۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تیریاں شاناں دا، اللہ تو اے مالک کلا کل جہاناں دا، اللہ کون کرے انکار۔ اللہ تمہیں مخلوق بکری بنائیے، کوئی تیرا باغیے تے کوئی سودائیے، اللہ کئیاں ساری عمر نہ نیتی، کئی لب دے پھرن مسیتی، شوق غزانہ دا، شوق غزانہ دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا۔ اللہ جڑے لوکی تیرے دارے اُتے آندے نے، بار بار جولیاں او گھراں نوں او جاندے نے، اللہ تو ڈاڈا اے لجپال، تو رکھنا اے آپ خیال اپنے مہماناں دا، اپنے مہماناں دا، اللہ کون کرے انکار۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العزت دی ذات واسطے خاص، درود و سلام آمینہ دے لال عبداللہ دے در یتیم، شیمہ دے ویر تساں دے اور میرے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے خاص۔ حضرات آج دا جڑا میرا موضوع ہے وہ حلال رزق دے بارے چے، آپاں نوں حلال کھانا چاہیدا ہے، حرام تو بچنا چاہیدا ہے۔ جتھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آپاں نوں دنیا دے دیگر مسائل مثلا نماز، روزہ، حج، زکوٰۃ، لین دین دے معاشرتی معاملات تو آگاہ کیتا ہے، آپ نے رہنمائی فرمائی ہے، ایتے ہی حلال رزق دے بارے بھی فرمایا ہے۔ آپاں نوں اللہ اور اس دے رسول دے دسے ہوئے طریقے دے مطابق کھانا چاہیے، حرام نہیں کھانا چاہیے۔ حلال رزق دے بارے چ اللہ تعالیٰ دا قرآن اعلان کرتا ہے، آجو ذرا اللہ دے قرآن تے غور کریے۔ اللہ اکبر، اللہ اللہ، میرے آقا دے سینہ پاک تے اللہ رب العالمین دا نازل ہون والا قرآن بیان کرتا ہے، فرمایا یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا، اے لوگو تسی دنیا تے صاف ستھریاں تے پاکیزہ چیزاں کھاؤ، تسی حرام نہ کھاؤ۔ اللہ کو اکبر، اللہ اللہ، جیڑا بندہ حرام کھاندا ہے اللہ تعالیٰ اس بندے نو پسند نہیں کر دے۔ آپاں نو ہمیشہ حلال کھانا چاہیدا ہے، حلال کھانا چاہیدا ہے، حرام نہیں کھانا چاہیدا۔ اللہ تعالیٰ دے قرآن دے دوسرے مقام تے غور کرنا، فرمایا یا ایھا الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم، اے لوگو، اے ایمان والیو، تسی دنیا تے پاک صاف ستھریاں چیزاں کھاؤ، جیڑیاں چیزاں اسی تانوں عطا کیتیاں نے، اللہ تعالیٰ نے جیڑیاں تانوں چیزاں پاک تے صاف ستھریاں دتیاں نے، حلال چیزاں
چیزاں دتیاں نے وہ کھاؤ، حرام نہ کھاؤ، حرام نہ کھاؤ، اللہ اور اس دے رسول دے دسے ہوئے طریقے دے مطابق کھاؤ۔ جیڑا بندہ حرام کھاندا ہے اس بندے دی 40 دن زبان پلیت رہندی ہے۔ اللہ اکبر، اللہ اللہ، وہ بندہ جنت دے اندر داخل ہی نہیں ہوے گا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا يدخل الجنت جسد غذی بحرام، جنت دے وچ او جسم داخل ہی نہیں ہوے گا جڑے جسم نے حرام دی غذا کھادی ہوے گی۔ اوے آپاں نوں حرام تو بچنا چاہیدا ہے تے حلال رزق کھانا چاہیدا ہے۔ اللہ دے کولوں دعا کرنی چاہیدی، اللہ جی سانو حلال رزق وافر نصیب فرماؤ۔ اللہ اکبر، اللہ اللہ۔ روز قیامت والے دن، روز قیامت والے دن جڑے پہلے سوال ہونے نے انہاں سوالات دے وچوں ایک یہ بھی سوال ہوے گا، اے بندیا تو دنیا تے رہ تے کی کھاندا سے، کی کماندا سے، یعنی حرام کھاندا سے یا حلال کھاندا سے، حرام کماندا سے یا حلال کماندا سے۔ اللہ اکبر۔ حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن بندے دے دوویں قدم حرکت نہیں کرن گے حتیٰ کہ اودیاں 4 چیزاں دے متعلق سوال کیتا جاوے گا۔ پہلا سوال بندے دی عمر دے متعلق کیتا جاوے گا، اے بندیا تینوں عمر دتی سی، دس کتھے ضائع کر کے آیا میں؟ اگر تو اپنی زندگی نو اللہ دے دین واسطے اللہ دی نماز پڑھدا رہیا ہو، اگر تو دنیا تے رہ تے نماز پڑھدا رہیا ہو، روزے رکھدا رہیا، زکات دیندا رہیا، اللہ تعالیٰ تینوں جنت دے دین گے۔ اگر تو دنیا تے برے کام کردا رہیا ہو، حرام کھاندا رہیا ہو، اللہ اکبر، جنت نہیں جے لبنی۔ دوسرا سوال بندے دی جوانی دے متعلق کیتا جاوے گا، اے بندیا تینوں جوانی دتی سی، دس کتھے ضائع کر کے آیا میں؟ کتھے جوانی فنا کر کے آیا میں؟ اگر تو جوانی اللہ دی عبادت دے اندر گزار کے آیا ہے، اللہ تعالیٰ تینوں قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب کرن گے۔ اگر تو برے کماں دے اندر عیش و عیاشی دے اندر گزار کے آ گئی ہے، تینوں جنت نہیں ملنی۔ تیسرا سوال بندے دے علم دے متعلق کیتا جاوے گا، اے بندیا تینوں علم دتا سی، دس سب دے علم دے مطابق کی عمل کر کے آیا میں؟ چوتھا سوال بندے دے رزق دے متعلق کیتا جاوے گا، اے بندیا تو دنیا تے رہتے کی کھاندا سے، حلال کھاندا سے یا حرام کھاندا سے، کی کماندا سے؟ اوے آپاں نوں ہمیشہ حلال کھانا چاہیے، حرام نہیں کھانا چاہیے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ مشتبہ والی چیز تو بچ گیا انہیں اپنے دین تے اپنے عزت نو بچا لیا۔ جیڑیاں چیزاں حرام تے مشابہ نے، شراب تے آپ صلی اللہ علیہ وسلم نے حرام قرار دے دیتی ہے، نا یتیمہ دا حق کھانا حرام ہے، غریبہ مسکینہ دا حق کھانا، اللہ جھوٹ بول کے کسی کو کوئی چیز وصول کر لینی۔ اللہ اکبر، اللہ اللہ۔ جھوٹ بول کے کسی کو کوئی چیز حاصل کر لینی، امانت دے اندر خیانت کر لینی، اللہ اکبر، چوری کر کے کھا لینا، ایک حرام ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا یأتی علی الناس زمان لا یبال المرء ما اخذ منہ امن الحلال ام من الحرام۔ لوگاں تے ایک وقت ایجا آ جائے گا لوگ پرواہ نہیں کرن گے، لوگاں نو پتہ ہی نہیں گونا اسی کی کھا رہے ہیں تے کی کما رہے ہیں، اسی کس طریقے تے کمائی جا رہے ہیں، کس طریقے تے کھائی جا رہے ہیں، یعنی اسی حلال طریقے تے کمائی جا رہے ہیں یا حرام طریقے تے کمائی جا رہے ہیں۔ ہوئے آپاں نوں حلال طریقے تے کمانا چاہیے، حرام طریقے تے نہیں کمانا چاہیے۔ جدوں بھی اللہ اکبر اللہ دے کولوں دعا کرنی چاہیے، جدوں بھی ضرورت پوے تے اللہ دے کولوں منگنا چاہیے، کسی غیر کولوں نہیں منگنا چاہیے۔ اللہ دے کولوں تینوں کچھ نہ کچھ مل جائے گا، کسی غیر کولوں تینوں دھکے ہی ملنے نے۔ اللہ تعالیٰ نے ذمہ رزق تاب دے سر تے لے آیا ہے نا، ذمہ رزق دا رب نہیں اٹھایا تو غیرہ کولوں کیوں منگنے، ذمہ رزق دا رب نہیں اٹھایا تو غیرہ کولوں کیوں منگنے، ایہو رب دے قرآن وچ آیا تو غیرہ کولوں کیوں منگنے۔ جی میں بندیا تیرا سر ایک گئے میں رب رحمان دا در ایک ہے، تیرے سر نو بھی رب نے بنایا، تیرے سر نو بھی رب نے بنایا تو غیرہ کولوں کیوں منگنے، ذمہ رزق دا رب نہیں اٹھایا تو غیرہ کولوں کیوں منگنے۔ السلام۔